کیونکہ 1947 توں بعد ایہہ سنبھال نہیں ہوئے۔ ایہہ ویکھو جی، ذرا ڈیزائن جیہڑا بنیا۔ لو جی، ایہہ ڈیزائن تسی دیکھو گے نا جیہڑا، بھائی عالیشان قسم the design بنیا۔ سارا گلاس جیہڑا نا پوری خوبصورتی دے نال بنیا۔ ایہہ مدھانی، ہاں جی، تے ایہہ اوہ برتن سانوں اس گھر دے وچوں لبھے نیں جیہڑے کہ 1947 توں پہلے دے اس فیملی دے نیں جیہڑی ایتھے رہندی ہوندی سی۔ بڑا ویکھ کے حیرانی ہوئی کہ عجیب و غریب قسم دے پتل دے برتن، تانبے دے برتن۔ ایہہ مدھانی ہے جی، ایہہ دیکھو، اوئے ہوئے، بڑا وزنی ہے ایہہ۔ میں تہانوں تھوڑا جیہا دس دیاں، فار ایگزامپل ہن مدھانی ایہدے وچ رکھ کے تے ایہدیاں رسیاں اج وی موجود نیں، ٹھیک ہے نا؟ تے ایہہ جناب دیکھو تسی کہ ایہنوں تسی چلا سکدے ہو، ہیں؟ مدھانی جیہڑی ددھ رڑکی دا، ٹھیک ہے جی۔ ایہدے نال نال ایہہ ہن جدوں دیکھو نا برتن، ایہہ دیکھو، ایہہ اوہی اوریجنل، ٹھیک ہے نا؟ تے ناں وی ویکھو شاید۔ میں اوہ ناں کو ویہنا پیا، اگر اتے کوئی لکھیا ہوئے گا۔ ایہدا وزن کم از کم 5 کلو ہونا ہے۔ اک ایہہ چھوٹا برتن، ایہدے اتے کوئی ویہنا، کیونکہ اودوں پتلاں دے برتناں دے ناں لکھے ہوندے سن، لیکن ہن سانوں ناں، کیونکہ بہت ہی زنگ آلودہ برتن ہو گئے نیں۔ ناں۔